بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم. کیسے دوستوں؟ امید کرتا ہوں میرے تمام بھائی خیریت سے ہوں گے اور خوش ہوں گے. دوستوں میں ہوں آپ کا بھائی سید عابد علی شاہ اور آپ دیکھ رہے ہیں عابد علی ٹی وی حاصل پور. دوستو آج جمعہ دا دن ہے تے جمعہ والے دن خیر پور ٹامے والی بکرا منڈی لگنی ہے تے اج اسی بکرا منڈی دے وچوں ماشاءاللہ دو آؤٹ کلاس جانور لے آندے ہیں. اے تانوں کلا کلا جانور چیک کراواں گے, ویڈیو اینڈ تک ویکھنی ہے. تے ویڈیو شروع کرن تو پہلے میری چھوٹی جی گزارش ہے جنہاں دوستوں نے میرے چینل عابد علی ٹی وی حاصل پور سبسکرائب نہیں کیتا, برائے مہربانی میرا چینل سبسکرائب کرو, ویڈیو لائک کرو, نال ہی گھنٹی دے بٹن دبا دیو. تے دوستو اے پہلے نمبر تے جانور آ گیا ماشاءاللہ چٹیاں اکھاں دے وچ پیا. اے دیکھو ماشاءاللہ کنا دے لے دیکھو تے ماشاءاللہ کھیرا جانور ہے پیا, آؤٹ کلاس جانور ہے پیا. ماشاءاللہ کلر چیک کرو, بالکل طوطا فیس. جالر پٹی تھوڑے سامنے پہ ماشاءاللہ چپٹے سنگ ہیں, منہ میں چیک کرا بھی دا. اے دیکھو جناب کھیرا جانور ہے پیا, تقریباً 9 مہینے کی عمر ہے پی. اے دیکھو ماشاءاللہ لمبی پونچھ دے وچ ماشاءاللہ تے آؤٹ کلاس جانور ہے. جالر پٹی تسلی نال چیک کرو, ماشاءاللہ بڑھن والی چیز ہے پی. ریٹ بھی یہ تھوڑے نال شیئر کران گے اینڈ دے وچ, ویڈیو اینڈ تک ویکھنی ہے. اے دیکھو ماشاءاللہ لانگ لیگ موٹی لیگ دا یہ جانور ہے پیا. اے پہلے نمبر تے آ گیا ماشاءاللہ, تیاری چیک کرو. انشاءاللہ لینا دینا نصیب دی گل تے شوق پورا کرن نال جانور ہے. اے پہلے نمبر تے آ گیا تے ہن تانوں دوسرے نمبر جانور چیک کرنے ہیں. اے دیکھو ماشاءاللہ دوسرے نمبر جانور آ گیا, تسلیاں نال جانور چیک کرو. ماشاءاللہ چٹی اکھ دے وچ پیا, سفید اکھ دے وچ ماشاءاللہ زبردست برانڈ دے وچ. لمبائیاں چیک کرو ماشاءاللہ, نکوڑا چیک کرو. اے دیکھو ماشاءاللہ لمے کان ہیں ماشاءاللہ, لمبی پونچھ دے وچ تے موٹیاں لتاں دے وچ. اے دیکھو ماشاءاللہ لمبائیاں چیک کرو تسی, آؤٹ کلاس ماشاءاللہ جانور ہے پیا. اے آ گیا دوسرے نمبر دے تے تیاری تو چیک کرا دی, ماشاءاللہ فل ہیلدی اور ایکٹیو جانور ہے پیا. اے دیکھو ماشاءاللہ منہ بھی تو چیک کرا دینا. اے دیکھو ماشاءاللہ اے بھی تقریباً 9 تو 9.5 مہینے عمر ہے پی. تے دوستو اے دوسرے نمبر تے آ گیا, تھانوں ہوں کٹھے جانور چیک کرنے ہیں تو انہوں کا ریٹ بھی تھوڑے نال شیئر کرنے ہیں. تے ویڈیو اینڈ تک ویکھنی ہے تسی, انشاءاللہ مزہ آن سی. دوستو تھانوں ہوں کٹھے جانور چیک کرا دینا. ماشاءاللہ نکوڑا چیک کرو دونوں بکروں کا, ماشاءاللہ آؤٹ کلاس جانور ان پہ. اے فار سیل ان پہ جس میرے بھائی خریدنے ہو مین, اے فائنل 1,05,000 روپے دے جس میرے بھائی خریدنے ہو مین. نمبر ساڈے سکرین تے چلتا پیا ہے تے ساڈے نال رابطہ کر تے تسی جانور خرید سکدے نے. تے ہور ہی ماڑا موٹا پیار محبت ہو جائے سی تہاڈے نال, ریٹ نہ تے 1,10,000 روپے پیا لیکن 1,05,000 روپے اے تو مل سن. کارگو دی سہولت پورے پاکستان دے وچ. ویڈیو اچھی لگے تو ویڈیو لائک اور چینل سبسکرائب کریں. شکریہ, اللہ حافظ.